جہان سارا تو پھر لے پاویں کعبے ورگی جگہ نہ مل سی حسین جگ دے جو مل کے آویں حضور ورگی ادا نہ مل سی تے شفاعت آقا نے جس دی کیتی وچ حشر دے سزا نہ مل سی پر ہر نبی نے اعلان کیتا توحید باجو خدا نہ مل سی ضلع اوکارا رنالا خور چار چک دے اندر آن والے مسجد توحید دے اندر آن والے اللہ دی توحید تو کلام دا آغاز انج کرانا اللہ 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 دکھڑے سونا یہ کس نو ایسا دوارا کوئی نہیں دکھڑے سونا یہ کس نو ایسا دوارا کوئی نہیں اللہ دے باجو ساڈا دوجا سہارا کوئی نہیں اللہ دے باجو ساڈا دوجا سہارا کوئی نہیں بے شک کوئی دے ہیرے جواہر توحید بدلے بے شک کوئی دے ہیرے جواہر توحید بدلے سونے رب دے در نو چھڑنا ساتھوں گوارا کوئی نہیں اللہ دے باجو ساڈا دوجا سہارا کوئی نہیں دکھڑے سونا یہ کس نو ایسا دوارا کوئی نہیں بڑی محبت والا جملہ میں پڑھنے والا اس تو پہلے جنہیں اللہ سونے دی توحید نال پیار جنوں ذرا نکے تے وڈے گج کے بول چھڈو سبحان اللہ جیڑا اللہ سونے دیاں دتیاں نعمتاں کھاندا اچھی بولے سبحان اللہ جن اللہ سونے دی سونی جنت اندر جانا ہتھاں نو لہرا کے بولے سبحان اللہ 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 محبت برا جملہ لندن کینیڈا پھر لے دل ٹھار ونجے تاکھی لندن کینیڈا پھر لے دل ٹھار ونجے تاکھی مکے مدینے ورگا جگتے نظارہ کوئی نہیں مکے مدینے جیسا جگتے نظارہ کوئی نہیں ماشاءاللہ بلبل قرآن حافظ احسان صاحب نے 1000 روپیہ انعام تے چھڑیا مکے مدینے نشان اندر ہے تسی ایک باری محبت نہ گونج پا کے بولنا سبحان اللہ انہی کی آواز دینا لاہور دا ایئرپورٹ بھی نہیں آنا گج کے بولنا سبحان اللہ دکھڑے سونا یہ کس نو ایسا دوارا کوئی نہیں مکے مدینے ورگا جگتے نظارہ کوئی نہیں ماشاءاللہ خطیب ابن خطیب میری جند جان مولانا حبیب الرحمن منظور صاحب حافظہ اللہ تعالیٰ اور مولانا اویس ساجد صاحب حافظہ اللہ اسٹیج دی زینت بنے ہوئے اللہ دی قسمیں اللہ دی توحید تے بڑا قیمتی جملہ بڑھوایا اللہ سونے نو شیر پنجاب صاحب دا پسندیدہ جملہ میں انج پڑھ جاوانا دکھڑے سونا یہ کس نو ایسا دوارا کوئی نہیں دکھڑے سونا یہ کس نو ایسا دوارا کوئی نہیں سب غور نال سن لو شرک و بدعت دے بارے مسجد توحید دے اندر آن والے سب غور نال سن لو
شرک و بدعت دے بارے رب دی زمین تے مشرک ہے رب دی زمین تے مشرک ورگا آوارہ کوئی نہیں رب دی زمین تے مشرک ورگا آوارہ کوئی نہیں دکھڑے سونا یہ کس نو ایسا دوارہ کوئی نہیں سیرت سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس تے آن والیوں قرآن و حدیث سینے لالے قرآن سینے لالے سونے رب نو منا لے اس جگ تو جا کے مڑ کے اس جگ تو جا کے مڑ کے آنا دوبارہ کوئی نہیں دکھڑے سونا یہ کس نو ایسا دوبارہ کوئی نہیں عظمت مصطفیٰ شان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک جملہ پڑھا اور دو جملے مکہ مدینے نشان اندر تے میرا سلام ہے مدنی سونا سو خدا دی مدنی سونا سو خدا دی جگتے ایسا کوئی نہیں ہونا حسین ایسا نہ رب بنایا تا قیامت آئی بنانا نبی اللہ دے کئی جگت آئے رتبے آلہ رب کول پائے حسن یوسف تو ود کے لوگوں حسن یوسف تو ود کے لوگوں ہے پیر ساڈا پھل کی پرانا حسین ایسا نہ رب بنایا تا قیامت نائی بنانا پچھو نہ حافظ احسان الہی منظور صاحب نو پچھو نہ شیر پنجاب صاحب نو مولانا اویس آج صاحب اور مولانا حبیب الرحمن منظور صاحب کو لو جنہ نے مکہ مدینے دی بہارہ ویکھیاں صرف دو جملے تے میرا سلام ہے اللہ سونے نے بڑا قیمتی جملے کلام بنوایا اللہ اللہ میں ایک دن بیٹھیا شیر پنجاب صاحب دی بیٹھک دے اندر قلم حرکت دے اندر آیا اللہ سونے نے جملے بڑھوا دیتے ہیں دل کردہ مدینے نو جان دا دل کردہ مکہ مدینے نو جان دا رب نو میں رو رو کواں راج راج ویکھاں سونے کعبے دے غلاف نو مولا تیرے دارے تے ہی سجدے پواں او پھر لو جہان سارا ایسا کوئی خزینہ نہیں جگ اتے ایک کوئی اور کوئی مدینہ نہیں جگ اتے ایک کوئی اور کوئی مدینہ نہیں کیڑا مدینہ لائیاں آمنا دے لال جتھے تلیاں سونیاں او گلیاں چے پیر جا تران دل کردہ مکہ مدینے نو جان دا رب نو میں رو رو کواں اور مسجد نبوی دے سونے او منارے ویکھاں اذان بلال ہوندے حرم دے نظارے ویکھاں جتھے ایک پڑھیا ماشاءاللہ شیر پنجاب صاحب تشریف لے آئے اہلا و سہلا مرحبا نعرہ تکبیر نعرہ تکبیر شیر پنجاب شیر پاکستان جرنیل اہل حدیث شیر اہل حدیث مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی دل کردہ مکہ مدینے نو جان دا رب نو میں رو رو کواں دل کردہ مکہ مدینے نو جان دا رب نو میں رو رو کواں اور دل دی تمنا اے ہو بھائی حبیب الرحمن صاحب انتہائی توجہ تل جملہ دل دی تمنا اے ہو روزہ بھی قریب ہوئے جنت
بقی والا تھاوی نصیب ہووے اللہ ماں احسان رو رو دنیا والیو اللہ ماں احسان رو رو منگیاں دعا واسی مولا او صدر تیتے جا میں مران دل کردہ ماشاءاللہ شیر پنجاب صاحب اسٹیج تے جلوہ گر شیر پنجاب صاحب نو میں خراج تحسین پیش کرا ایک جملے دے اندر آیا سونا شیر پنجاب دوستوں لگ گئی ہے سٹیج تے باہر دوستوں آیا سونا شیر پنجاب دوستوں لگ گئی ہے سٹیج تے باہر دوستوں ہر نکا وڈا کردہ سلام جی ہر نکا وڈا کردہ سلام جی ویک سونے نبی پاک دا غلام جی ہار پھلا والے گل وچ پان جی سندھی سرائے کی پنجابی اوڑتے پٹھان دوستوں ہوئے جس دم شیر دا بیان دوستوں آیا سونا شیر پنجاب دوستوں لگ گئی ہیں چار چک چ باہر دوستوں.